بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے ساریاں دا؟ ٹھیک ٹھاک او؟ امید اے تسی خوش ہووو گے، آباد ہووو گے۔ اللہ پاک تہانوں ایداں ای خوش تے آباد رکھے۔ تسی دیکھ رہے او پینڈو ولاگز تے میرا نام اے محمد انصر۔ اج راتی ہوئی اے ساڈے بارش، تے بارش توں بعد تہانوں میں پنڈ دا نظارہ دکھانا کہ ساڈی گلیاں چ کی حال چال ہو جاندا۔ تھوڑا جیہا ایہی مشکل ہوندی پنڈ چ رہن دی، جدوں بارش ہو جاندی۔ اک تاں تسی دیکھ سکدے کہ فصلاں نوں کافی نقصان پہنچدا۔ آہ ہن کنک سی، یعنی گندم دا کھیت آ، تے ہوا دی وجہ توں نا پانی لگیا ہویا سی، ہوا دی وجہ توں گر گئی آ۔ تے جنی جنی ایہہ تھلے گر گئی آ نا، یعنی کہ ڈگ پئی آ، اونی اونی ایہدے وچ دانا نئیں بننا۔ دانا بنے گا وی تے بریک بنے گا، اوہدا فیر فائدہ کوئی نئیں ہوئے گا۔ ہن تہانوں دکھانے آں ساڈی گلی دا کی حال ہویا۔ ایہہ ہے زاہد دا بھتیجا، ایہہ دونوں اوہدے بھتیجے آ۔ ایہہ بولدے نئیں اے، صرف اشاریاں نال گلاں کردے آ۔ تے مینوں دیکھ کے تے میرے کول آ کے کھیلن لگ گئے۔ ایہہ ہن تسی دیکھو ساڈی گلی، ایہدے وچ بارش دی وجہ تسی دیکھو کہ چکڑ ای چکڑ ہویا ہویا۔ ایہہ تسی دیکھو، ہن اج اللہ دا شکر اے دھپ نکل آئی اے تے اوہدی وجہ توں نا ایہہ جلدی خشک ہو جائے گا۔ تے لیکن جنے دن ایہہ رہے گا، اونے دن آنے جانے چ مشکل ہوئی رہنی۔ ایہہ دیکھو جی، چکڑ ای چکڑ۔ تے ہن میں تہانوں جا کے دکھانا اپنے جانوراں دے تھلے اوہناں دا کی حال اے۔ اج دی ویڈیو چ اسی تہانوں دکھاواں گے، اسی بٹھانی اے مرغی آنڈیاں تے تاکہ اوہ بچے کڈھ سکے، تے تہانوں اوہدا نظارہ کراواں گے کہ کداں مرغی بٹھائی دی، کیہڑی جگہ تے اسی بٹھانی اے۔ تے اوہ تسی دیکھیو تے نظارہ لیو تے چینل نوں سبسکرائب کر دیا کرو تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کریا کرو تاکہ ہور وی لوک اپنے چینل تے جڑ سکن تے سانوں تہاڈا پیار زیادہ توں زیادہ مل سکے۔ آ میں آ گیا ہن ایس دروازے ول۔ تے آہ تسی دروازے سامنے گلی دا نظارہ دیکھ سکدے کہ چکڑ کنا ہویا پیا۔ تے ہن میں تہانوں جا کے دکھانا جانوراں دے کول، اوہ وی اج گارے دے وچ ای بیٹھے آ۔ بارش توں بعد پنڈ دا نظارہ بدل جاندا۔ کئی چیزاں بہت اچھیاں ہو جاندیاں تے تھوڑیاں چیزاں خراب وی ہو جاندیاں۔ پنڈ چ رہنے دی ہور مشکل ایڈی زیادہ نئیں ہے۔ زیادہ مشکل ایہی ہوندی اے کہ سانوں رات نوں آنا جانا مشکل ہو جاندا۔ اس لئی اسی کوئی شہر جانا یا کتے جانا، اپنا کم جلدی جلدی ختم کر کے آن دی کوشش کری دی۔ ایہہ دیکھو جی ہن تسی جانوراں دا حال۔ سارے گارا ای گارا ہویا پیا۔ تے ہن اسی ملدے آں تہانوں مرغی آنڈیاں تے بٹھان دے ٹائم تے۔ انشاءاللہ فیر تہانوں دکھانے آں کہ مرغی دے تھلے اسی کنے آنڈے رکھن لگے تے کنی دیر چ اوہ بچے کڈھے گی۔ ہاں جی، اسی اج بٹھان لگے آں مرغی آنڈیاں تے، تے آہ پھڑ ہون لگی اے مرغی، ایہہ پئے آنڈے۔ تے اوہ چیک ہو رہے آ آنڈے کہ کیہڑا صحیح اے، کیہڑا نئیں۔ لو جی، اوہ رکھے جا رہے آنڈے۔ اک دفعہ رکھ لئے، فیر تہانوں دکھانے آں کہ کتھے رکھے آ۔ دو ہو گئے۔ تن ہو گئے۔ چار ہو گئے۔ گنتی کر کر کے آنڈے رکھ ہو رہے آ۔ پنج ہو گئے۔ چھ ہو گئے۔ ست ہو گئے۔ اٹھ ہو گئے۔ نو ہو گئے۔ 10 ہو گئے۔ موسم دی صورتحال صحیح اے اج۔ 11 ہو گئے۔ 12 ہو گئے۔ منڈا کہہ رہیا کہ موسم دی صورتحال صحیح آ تے موسم ہیگا مرغی آنڈیاں تے بٹھانے دا۔ اس کر کے شام the time آ، کیمرہ ایڈا صاف نئیں آ رہیا ہونا، لیکن 14 ہو گئے۔ اسی ہن تہانوں دکھا دینے آں کہ مرغی بٹھان لگے آنڈیاں تے۔ 15 ہو گئے۔ ایسے مرغی دے آنڈے سارے؟ ایہدی۔ ماشاءاللہ جی، مرغی دی اپنی محنت آ تے اوہ اپنی محنت دا ای پھل حاصل کرے گی۔ 17 ہو گئے۔ 18 ہو گئے۔ آہ بیٹھی اے ساڈی مرغی، یعنی کہ ککڑی۔ 19 ہو گئے۔ آہ نال بیٹھا فہد۔ 20 ہو گئے، 21 ہو گئے۔ ماشاءاللہ جی، 21 انڈے ہو گئے۔ 22 ہو گئے، 23 ہو گئے، 24 ہو گئے، 25 ہو گئے جی۔ ماشاءاللہ جی، ایہہ 25 انڈے ہو گئے، یعنی اردو چ 25 تے انگلش چ 25۔ ٹھنڈی مٹھی موسم آ، تاں کر کے اینے رکھن لگا میں۔ موسم چنگا وا، ٹھنڈا جیہا، اس کر کے اینے انڈے رکھے۔ اک دفعہ میں ہن تہانوں چیک کروا داں۔ اج کل ٹھنڈی مٹھی موسم آ۔ ایہہ دیکھو جی، ایہہ رکھ دتے انڈے۔ اج کل واہوا نکل آندے۔ اوپر بیٹھے گی ہن مرغی۔ چلو جی، بٹھاؤ جی۔ اج کل نا واہوا ٹھنڈی مٹھی موسم چ بچے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماشاءاللہ مرغی بیٹھن لگی آ، اللہ پاک کرم کرے۔ تے اسیں دعا کردے آں کہ سارے انڈیاں چوں بچے نکلن۔ فیر جدوں بچے نکلے، انشاءاللہ تہانوں اوہ وی دکھاواں گے۔ ایہہ ہن اوہ جمع اکٹھے کرے گی، اکٹھے کر کے اپنے تھلے تھلے کر کے بیٹھے گی اوہناں دے اوپر۔ آپاں اک ہور مرغی بھانی اے استاد جی۔ آہ اوپر وی تسیں دیکھ سکدے آ کہ بچے ہے ہلے چھوٹے آ۔ ایہدے اگے کڈھیا پچھلا کوڈک ایہدا۔ ایہہ وی بچے ایسے ای مرغی دے آ۔ تے ہن اللہ کرے دوبارہ شروع ہون لگی۔ رک جا، رک جا، رک جا، رک جا۔ ایہنے انڈے بھاندے نیں؟ نہیں بھاندی۔ لو جی، ماشاءاللہ مرغی بیٹھ گئی، اللہ خیر کرے۔ ایہہ اکٹھے کروگی۔ تے ہن ایہہ 21 دن بعد بچے نکلنے شروع ہون گے تے تہانوں دوبارہ دکھاواں گے اسیں 21 دن بعد جدوں بچے نکلے۔ کوشش کراں گے جدوں پہلا بچہ نکلیا اودوں ای تہانوں دکھائیے۔ لو جی، انڈے مرغی نے اپنے تھلے جمع کر لئے آ تے سیٹ سوٹ ہو کے بیٹھ گئی آ۔ فی الحال ساڈا کر کے نا تھوڑا ڈر رہی آ تے جدوں اسیں سائیڈ تے ہو جاں گے، ایہنے آپ ای سارے سیٹ کر کے تے بیٹھ جانا۔ ایہنے لکو لینے سارے انڈے۔ ایہہ بیٹھے اوہدے پرانے چوچے، ہن کافی وڈے ہو گئے آ۔ تے ایہہ جدوں ہن دوبارہ کڈھ لے گی، بچہ پہلا کڈھے گی، فیر انشاءاللہ تہانوں اسیں دکھاواں گے۔ ہن فیر اسیں ملاں گے تہانوں اگلی ویڈیو چ تے کوشش کراں گے کہ تہانوں پنڈ دے ہور باقی نظارے وی دکھائیے۔ فی الحال تہانوں اسیں آہ دکھا دتا اج کہ مرغی انڈیاں تے بٹھا تی۔ ہن تسیں ایہہ دعا کرنی آ کہ ایہہ سارے بچے کڈھ لے۔ فیر جدوں پینڈو ولاگز دیکھدے رہیو تے سانوں دعاواں چ یاد کردے رہیو۔ تسیں اپنا خیال رکھیو، خوش رہیو۔ اسیں کرن لگے اج دی ویڈیو ختم۔ ساڈا چینل سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر کردے رہیو۔ دیکھدے رہیو پینڈو ولاگز انشاءاللہ۔